میں بابا محمد اکرم چشتی، ٹی وی تنویر بخاری توں نواں کلام لے کے حاضر ہویا۔ ایویں اپنی جنسی بھکھ تائیں دے لیندے نیں لوکڑے پیار دا ناں۔ ہوندی نہیں جد اپنی حرص پوری، چا بدو کریندڑے یار دا ناں۔ عشق مٹی دے جسم دے لوڑ بن گئے۔ عاشق رہ گیا اک بیمار دا ناں۔ شاعر کورے نیں چشتیا عمل کولوں، شاعری رہ گئی سوچ وچار دا ناں۔ ہف گئے آں ترلے پا پا کے، دکھ کدوں تک جھریے سوہنیاں دے۔ وچ باہواں دے قابو اوہ نہیں آؤندے، گلے رج کے کریے سوہنیاں دے۔ وچھ گئے آں قدماں وچ چشتی، اگے ہور کی دھریے سوہنیاں دے۔ آپے اوہناں تے 302 لگسی، گل لگ کے مریے سوہنیاں دے۔ صورت ولوں تے ہوندے نیں بڑے سوہنے، ہوندے نہیں حسیناں دے طور چنگے۔ رس پھلاں دا تکے تھیں پی جاندے، ہوندے عاشقاں نالوں نیں بھور چنگے۔ سٹا جھونڈ کے ملکڑے اڈ جاندے، ہوندے ٹھرکیاں نالوں جنور چنگے۔ ہسن اودوں وی چشتیا حال مندے، لوکی جنہاں نوں آکھدے دور چنگے۔ بال گبھرو بابے نیں سب ٹھرکے، سانوں عشق دی دھروں افیم لگے۔ اوہ وی عشقیا پھردا وانگ مجنوں، سچ مچ نہیں جیہدے سکیم لگے۔ لوکی اوسے نوں سوہنا نیں من لیندے، جیہدے منہ تے ماسا کریم لگے۔ دھوتا منہ جاں نکلے ڈین چشتی، شان جیہدی سی بڑی عظیم لگے۔ بال گبھرو بابے نیں سب ٹھرکے، سانوں عشق دی دھروں افیم لگے۔ اوہ وی عشق آ پھردا وانگ مجنوں، سچ مچ نہیں جیہدے سکیم لگے۔ لوکی اوسے نوں سوہنا نے من لیندے، جیہدے منہ تے ماسا کریم لگے۔ طوطا مونجھاں نکلے ڈین چشتی، شان جیہدی سی بڑی عظیم لگے۔ ہو بہندیاں اچیاں اونیاں ای، جنھے لین بنا فرینڈ کڑیاں۔ ایزی لوڈ اوہ شوق تھی گھل دیندا، جنہوں کردیاں میسج نے سینڈ کڑیاں۔ فیس بک تے اوہو ای چھا جاندا، کر لیندیاں جنہوں اٹینڈ کڑیاں۔ کر کر انجوائے پئے کہن چشتی، کر دتی بے شرمی the end کڑیاں۔ کر کر انجوائے پئے کہن چشتی، کر دتی بے شرمی the end کڑیاں۔ اڈ گئی جہان توں پاک بازی، انٹرنیٹ فحاشی کھلار دتی۔ ٹک ٹاک بنان ادھ ننگ گرلاں، ایہی مت موبائل نے مار دتی۔ ٹک ٹاک بنان ادھ ننگ گرلاں، کیہی مت موبائل نے مار دتی۔ ہو ڈانس دھیاں دا ویکھدے پئے ماپے، انکھ لج تے شرم اتار دتی۔ جو ہوندا پیا چشتی ہون دیوو، چھڈ بابیاں سوچ وچار دتی۔ ہسنے دھیاں دے ماواں تے آنٹیاں نے، یوٹیوب تے ساریاں آ گئیاں۔ سروں چنیاں لاہ کھلار جھنڈے، وائرل ہو کے نیٹ تے چھا گئیاں۔ وک گئی اے عزت تے کی ہویا، ڈالر شالر تے ہن کما گئیاں۔ بابا بن گیا چشتی آپ ایکٹر، کڑیاں شوٹنگ دا ول سکھا گئیاں۔ تے چھوہراں لا سپیکر کے کھپ پائی، ستے ہوئے نیں سب بیدار ہو گئے، تے مر پٹ مریضاں نوں نیند آئی۔ چنگے بھلے سن جو بیمار ہو گئے۔ لگن گبھرو چشتیا کیس آرے، موج میلے توں لوک بیزار ہو گئے۔ شغل مغل کی لایا اے بالکاں نے، بابے بھڑک کے ڈنڈیوں پار ہو گئے۔